ایک تے جتنے معتبر ہو نا اگر تسی اللہ پاک نو راضی کرنا چاہتے ہو نا تو پھر بندیاں نو راضی کر لوے جے اللہ آپ ہی راضی ہو جائے. آج اتنے معتبر بیٹھے ہو میرے بزرگوں میرے دوستوں میرے بھائیوں جڑا کو ماڑا آ گیا نا ان عزت دے نال ان واپس ٹوریا. اللہ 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 وہ ماڑیاں دیاں خیشاں میں ماڑیاں ہوندیاں جے وڈیاں دیاں وڈیاں ہوندیاں نا تے جڑا 500,000 والا آ گیا نا ان ناراض کر کے نہیں ٹورنا. تسی جدوں ان راضی کر کے ٹورو گے نا میں کلمہ پڑھ کے پیافدا جے تواڈے تے علی بھی راضی ہوے گا نبی بھی راضی ہوے گا خدا بھی راضی. سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ. جتنی خدمت اچھا ایک بندہ 500 منگتا ہے ان 100 دے بھی یہ نہ چاہتا وہ راضی. اللہ دا نظام لکھتا ہے میں بھی کہے کہ جیٹا کسی نے چھوٹا بنایا سنا اوڈی دی خواہش بھی چھوٹی بنا دی. اور سبحان اللہ آخر او دی خواہش بھی اوڈی چھوٹی بنا دیتی. تو آخری بات ہے کہ جے دے والدین چوکھی زمین چھڑ کے ٹر جاننا میں اس بندے نو خوش نصیب نہیں سمجھتا. وہ خوش نصیب نہیں جے دے ماں پیو چوکھی زمین گلیاں کاراں محلات دے کے جان قرآن دی قسم دی وہ خوش نصیب نہیں جے. اسلام دی نظر امام دی نظر نبی دی نظر خدا دی نظر وہ خوش نصیب جے اولاد جنہ دے والدین دنیا تو جان تو پہلے اپنی اولاد نو اہل بیت دی محبت دی جاگیر دے کے ٹر جان. سارے اکھو سبحان اللہ. اہل بیت دی محبت دی جاگیر مما تعالی جے دے والدین دے کے ٹر جان وہ اولاد خوش نصیب جے. یہ ایسی جاگیر جے جڑی دنیا تے بھی کم ہوندی ہے آخرت کم ہوندی. دنیا کم ہوندی ہے نماز روزہ قبول ہی تا ہوندا ہے انہاں دی محبت ہوے. سبحان اللہ. کوئی اگر اہل بیت دی محبت ہوے تے نماز روزہ پڑھدے ہی تاں جے. ماشاءاللہ ماشاءاللہ. اچھا سارے نماز درود نہ پڑھدے انہاں تے پڑھدے نبی تے نبی دی آل تے پڑھدے نہ پڑھ کے دیکھیا. اچھا تے جنہاں تے درود پہ پڑھ دیو نا انہاں نال محبت نہ کر کے تکیا دے جی. محبت نہیں بس ان فارمیلٹی پوری کرنے آپ ہے کسی درود پڑھ لینے ہیں. کلمہ نبی دی قسمی درود آڑا آخر جڑا انج دا درود پڑھے گا نا اللہ انج دی نماز چک کے دے منہ تے اللہ دا میں نو نماز چاہی دی نہیں جے دے وچ اہل بیت دی محبت نہ ہو. یعنی سارے نمازی نبی تے نبی دی آل تے درود پڑھ دے. جے درود پڑھی تے محبت بھی کرنا محبت کر کے پڑھی کر لی اس محبت. اچھا چلو جی میں لمبا نہ کرا. درود پاک ایک ایسی عظیم عبادت ہے کہ جیدہ ثواب فرشتے بھی شمار نہیں کر سکتے. یہ ایسا کام جی آخری بات مکان لگا جیدہ ثواب فرشتے بھی ٹھیک ہے شمار نہیں کر سکتے. اس کا ثواب درود پاک. میرا خالہ دا پریشان ہو گیا گل میں کرنی وہ درود پاک کا ثواب فرشتے بھی شمار نہیں کر سکتے.